السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير لا يستوي منكم من أنفق من قبل الفتح نہیں ہیں برابر تواڈے وچوں او لوگ جنہاں نے فتح مکہ تو پہلے مال خرچ کیتا وقاتلا اور اللہ دی راہ دے اندر جہاد کیتا اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد اے لوگ درجے دے اندر انہاں لوگاں نالوں زیادہ عظمت والے نے جنہاں مکہ فتح ہون تو بعد مال خرچ کیتا وقاتلوا اور جہاد کیتا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اور اللہ دی ذات نے انہاں ساریاں نال اچھائی دا وعدہ فرمایا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى مکہ فتح ہون تو پہلے اور بعد والے واسطے بھی اللہ نے ہر ایک واسطے نیکی اچھائی جنت دا وعدہ فرمایا ہے واللہ بما تعملون خبیر اور اللہ اس ہر چیز نو جانتے نے او دی خبر رکھن والے نے جو کوئی تسی کر رہے ہو ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 27ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورۃ الحدید سورت دے
پہلے رکوع دی آخری آیت دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ اس مبارک سورت نو اللہ رب العالمین نے پاک پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ اکرام انہاں دا تذکرہ رب العالمین نے اس مبارک آیت دے اندر فرمایا۔ صحابہ اکرام دے اندر مرتبے دے لحاظ نال دو قسم دے لوگ نے، دو جماعتاں نے۔ ایک جماعت ہوے جنہاں نے مکہ فتح ہون تو پہلے نبی علیہ السلام نال ایمان لیاندا ہے، اور ایک جماعت ہوئے جنہاں مکہ فتح ہون تو بعد آپ دے اتے ایمان لیاندا ہے۔ سارے صحابی نے، مرتبے اور مقام والے نے، سارے جنتی نے، لیکن جو صحابہ اکرام مکہ فتح ہون تو پہلے ایمان لے آئے نے انہاں دا درجہ زیادہ ہے۔ اللہ دی ذات نے فرمایا کہ اے جڑے نے مکہ فتح ہون تو پہلے والے انہاں تے بڑیاں مصیبتاں آئیاں نے، بڑے بڑے مشکل وقت انہاں صحابہ اکرام نے برداشت کیتے نے۔ ہجرت انہاں کیتی، مکے دے اندر مارا انہاں کھادیاں، اور مکہ فتح ہون تو پہلے تک بڑیاں مصیبتاں برداشت کرتے رہے۔ لیکن جدو رب العالمین نے مکے نو فتح کر دیتا ہے تے رب العالمین دی ذات نے فرما دیتا ہن بعد کے اندر جڑے ایمان لے آن والے نے ہے اے بھی بڑے عظیم لوگ نے، لیکن انہاں دا درجہ پہلیاں نالوں گھٹ ہے، اور جتوں تک رب دی رضا اور جنت دا معاملہ ہے تے رب العالمین نے صاف اعلان فرما دیتا ہے، فرمایا کلن وعد اللہ الحسنی۔ پیارے پیغمبر علیہ السلام دا کوئی بھی صحابی پاویں مکہ فتح ہون تو پہلے ایمان لے آیا ہے، پاویں او مکہ فتح ہون تو بعد مسلمان ہویا ہے، رب العالمین نے فرمایا کلن وعد اللہ الحسنی، اساں ساریاں دے نال ہی جنت دا وعدہ فرمایا۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابی، ہر صحابی جنتی صحابی ہے، کوئی بھی صحابی پاک پیغمبر علیہ السلام دا اللہ دے قرآن نے بھی اور سونے نبی علیہ السلام نے بھی کسے صحابی دی طرف انگلی اٹھان دی اجازت ہی نہیں دیتی۔ پیارے پیغمبر علیہ السلام نے بھی اعلان فرمایا کہ رب دا قرآن بھی کہہ رہا 30ویں پارے دے اندر فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے خوش نصیب جماعت وے کہ اللہ دی ذات انہاں تے راضی ہو گئے تے رب العالمین نے ہن انہاں نو راضی کرنا ہے قیامت دے دن۔ دنیا دے اتے بھی اے لوگ رب تے راضی، رب انہاں دے اتے راضی، قیامت دے دن رب ان تے انہاں تے راضی۔ اے لوگ رب تے راضی، جنت دے اندر انہاں تے رب راضی، اے رب تے راضی نے۔ تے قرآن نے کئی مقام دے اتے تذکرہ فرمایا ہے کہ اللہ دی ذات نے انہاں لوگاں نو بڑی عظمت نال نوازیا ہے جڑے پاک پیغمبر علیہ السلام دے ساتھی بنے نے۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے بھی اعلان فرمایا ہے حدیث پاک دے اندر اللہ دے پیارے نبی علیہ السلام نے انہاں لفظاں دے اندر اعلان فرمایا، آقا فرماتے نے اللہ اللہ فی اصحابی،
اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی، 3 مرتبہ پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، لوگوں میرے صحابہ دے بارے رب کولوں ڈر کے رہا جے، میرے صحابہ دے بارے رب کولوں ڈر کے رہا جے، لا تتخذوہم غرضا من بعدی، میرے تو بعد میرے صحابہ دی طرف انگلی نہ اٹھایا جے، میرے صحابہ تے تنقید نہ کریا جے، میرے صحابہ دی اتے کوئی غلط قسم دا تبصرہ نہ کریا جے۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے سارے ہی جنتی نے، میرے ساتھی نے، اللہ دی ذات نے چن چن کے انہوں میرے صحابی بنا دیتا ہے۔ اے جماعت صحابہ اکرام دی جماعت ہے، انہاں دے وچوں تذکرہ جناب سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دا، پیارے پیغمبر علیہ السلام دے بڑے لاڈلے صحابی بن گئے۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی بنے نے۔ ابو سفیان رضی اللہ عنہ ابتدا دی اندر اسلام دے مخالف رہے نے، جنگ بدر دے اندر، جنگ احد دے اندر، مکہ فتح ہون تک پیارے پیغمبر علیہ السلام دے مخالف رہے۔ جس دن مکہ تے حملہ کرنا نا، پیارے پیغمبر علیہ السلام سفر دے اندر مکے دے قریب پہنچ گئے، صبح مکے دے اندر داخل ہے تے رات دے ٹائم تے سیدنا ابو سفیان رضی اللہ عنہ پیارے پیغمبر علیہ السلام کو لائے، معافی منگی، اسلام قبول کر لیا تے پیارے نبی علیہ السلام نے فرمایا سویرے مکے دے اندر داخل ہونا ہے۔ حضرت ابو سفیان بھی مسلمان ہو گئے، مکے دے اندر داخلے تو پہلے ہی مسلمان نے تے پیارے نبی علیہ السلام نے اعلان فرمایا من داخل دار ابی سفیان فہو آمن، جڑا بندہ صحابہ سویرے ابو سفیان دے گھر دے اندر داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہنا، انہوں امن دے دینا۔ اے عظمت دیتی ہے پیارے پیغمبر علیہ السلام نے۔ اور ابو سفیان کون نے؟ خاندان قریش دے اندر نے، بنی امیہ دے فرد نے۔ قریش خاندان دیاں 2 شاخاں نے، 2، ایک شاخ بنی ہاشم ہے اور ایک شاخ بنی امیہ ہے۔ اے دوویں نبی علیہ السلام دا خاندان ہے، اتو قریش دیاں 2 شاخاں نے۔ نبی علیہ السلام بنی ہاشم دے اندر اور ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ اے بنی امیہ دے فرد نے۔ اس لڑی دے وچوں نے لیکن اگے جا کے دوویں لڑیاں کٹھیاں ہو جاندے نے قریش دے اندر۔ اج کچھ لوگ بڑی تقسیم کرتے ہیں بنی امیہ دے اندر اور بنی ہاشم دے اندر۔ نبی علیہ الصلوۃ والسلام نے غور دے نال اس بات نو سمجھنا چاہیے کہ پیارے پیغمبر علیہ السلام دے اے جد امجد اتوں ایک نے اور اگے آ کے 2 جماعتیں، 2 گروہ بن گئے، 2 لڑیاں بن گئی، 2 خاندان بن گئے۔ نبی علیہ السلام نے تقسیم نہیں کی تھی جیڑی اج ساڈے معاشرے دے اندر ہو رہی ہے۔ کئی بد نصیب ایسے بھی نے ابو سفیان رضی اللہ عنہ نال دشمنی کرتے ہیں، بنی امیہ نال دشمنی کرتے ہیں، حضرت معاویہ رضی اللہ عنہ نال دشمنی کرتے ہیں۔ اس بات نو ذرا غور نال سمجھ لینا کہ پیارے پیغمبر علیہ السلام دا خاندان قریش اے دے 2 لڑیاں،
ایک دے اندر بنی ہاشم جدے چو پاک پیغمبر علیہ السلام پیدا ہوئے، تے دوسری لڑی بنی امیہ دی، اے دے اندر جناب ابو سفیان رضی اللہ عنہ، جناب حضرت امیر معاویہ رضی اللہ عنہ، جناب سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، اے بھی بنی امیہ خاندان دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے داماد حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ، اے بھی بنی امیہ دے اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا تعلق بھی اسے خاندان دے اندر۔ اگے چل کے مسئلہ کی چلے کہ ابو سفیان نال دشمنی، اے چونکہ پہلے اسلام دے مخالف رہے تے اسلام دے مخالف تے بڑے بڑے لوگ پہلے رہے جڑے بعد کے اندر مسلمان ہو گئے، جدوں کوئی اسلام دے اندر داخل ہو گیا تے رب العالمین نے معافیاں دے دیتیاں، پاویں کنا بھی گنہگار۔ پیارے پیغمبر علیہ السلام نے جدو اعلان فرما دیتا ہے اسلام انہاں دا قبول کر لیا ہے، جیڑا بھی کافر آیا ہے اونے کلمہ پڑھیا ہے او دا اسلام قبول کر لیا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان الاسلام یہدم ما کان قبلہ، جدو بندہ کلمہ پڑھ کے اسلام قبول کردا رب پچھلے گناہ انہوں معاف فرمان گے، ادیاں معافیاں ہو گئی، رب نے معاف کر دیتا ہے لیکن انہاں بے ایماناں معاف نہیں کیتا۔ پیغمبر علیہ السلام دے سسر نے ابو سفیان، انہاں دی بیٹی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دے نکاح دے اندر نے، انہاں دے بھائی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، جنہاں تے اج بڑی بڑی جگہ دے اتے کئی جیلم دے اندر لانتی تان کر رہے ہیں، کوئی فیصلہ آباد دے اندر مردود بیٹھ کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دے اتے تان کر رہا ہے، اے ملعون دنیا دے اتے قرآن نے انہاں دے بارے کہہ دیتا ہے ملعونین، جڑا نبی دے صحابہ تے تان کردا ہے او دے ورگا لانتی دنیا دے اتے کوئی انسان نہیں، جڑا نبی دے پیاریاں تے لعنت کردا ہے تان کردا ہے، اے دے ورگا دنیا تے کوئی کافر موجود نہیں۔ ہم دیکھو نا سیدنا ابو سفیان رضی اللہ عنہ، اے مکہ فتح ہون والی رات نو مسلمان ہوئے نے، تے جتوں تک تعلق ہے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ، انہاں دا مختصر جا تعارف سماعت فرما لینا، انہاں نے اسلام کدوں قبول کیتا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے حدیبیہ دے مقام تے آئے نے، عمرے دی نیت تے آئے نے، پیارے پیغمبر علیہ السلام عمرہ کرن واسطے آئے نے، لیکن مکے والیاں روک دیتا ہے، پیارے پیغمبر علیہ السلام نہیں مکے آ سکے، معاہدہ ہو گیا اس سال تسی عمرہ نہیں کرو گے، اگلے سال آؤ گے تے تسی بیت اللہ دا طواف کرے آ جائے۔ پیارے پیغمبر علیہ السلام واپس چلے گئے، اگلے سال معاہدے دے مطابق پیارے پیغمبر علیہ السلام مکے دے اندر آئے تے پیارے نبی علیہ السلام دی خدمت دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ پیش ہو گئے۔ انہوں نے اپنے والد ابو سفیان تو پہلے اسلام قبول کیتا ہے، حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بعد کے اندر مسلمان ہوئے نے، لیکن سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام پہلے قبول کیتا ہے۔ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر اے تاریخ دی کتاب الاصابہ میرے ہاتھ دے اندر ہے، انہوں نے اس بات دا ذکر کیتا ہے، فرماتے نے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے کدو اسلام قبول کیتا ہے؟
انہو اسلم بعد الحدیبیہ وقدم اسلامہ، انہاں نے جس سال دے اندر پیارے پیغمبر علیہ السلام نو حدیبیہ تو واپس کیتا گیا، ادوں بعد اسلام قبول کیتا ہے۔ اگلے سال جدو پیارے پیغمبر علیہ السلام عمرہ کرن واسطے مکے دے اندر آئے، انہاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ تے اسلام دی بیعت کر لئی، مسلمان ہو گئے۔ تے پیارے نبی علیہ السلام، صحیح بخاری دی روایت ہے، بخاری شریف دے اندر پیارے نبی علیہ السلام عمرہ کر رہے ہیں تے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی عمرہ کیتا ہے، اسلام قبول کر لیا ہے۔ پیارے نبی علیہ السلام جدو عمرہ کر کے مکمل عمرہ کر کے مروہ پہاڑی دے اتے بیٹھے ہوئے نے، حاجی صاحب عمرہ کرنے والے انہاں دا 7واں چکر، پہلا صفا تو پھر مروہ پھر صفا پھر مروہ، 7واں چکر جا کے مروہ پہاڑی دے ہوندا ہے، اوتھے جا کے عمرہ مکمل ہو گیا۔ ہن پاک پیغمبر علیہ السلام دا عمرہ مکمل ہو گیا ہے تے صحیح بخاری دے الفاظ نے، سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کی کیتا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دا عمرہ جس ویلے مکمل ہو گیا تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے مروہ پہاڑی تے بیٹھیا پیارے پیغمبر علیہ السلام دے وال مبارک کٹے نے۔ عمرہ مکمل ہو جائے تے یا پوری ٹینڈ کرانی پیندی ہے تے یا وال کٹانے پیندے نے۔ فرماتے نے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ فضیلت حاصل ہے کہ اسلام لے آن تو پہلے، اسلام لے آن تو بعد پیارے پیغمبر علیہ السلام مروہ پہاڑی تے عمرہ مکمل کر کے تشریف فرمانے تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے پیارے پیغمبر علیہ السلام دیا زلفاں تلے وال کٹے نے، اور وال کنے سنبھالے نے؟ پھر مورخین نے بیان کیتا ہے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے پیارے پیغمبر علیہ السلام دے والاں نو سنبھال کے رکھے ہے، ساری زندگی محفوظ رکھے نے تے کی کیتا ہے؟ اپنی وفات تو پہلے کہنے لگے اپنے رشتہ داراں نو وصیت کر رہے ہیں کہ جدوں میں فوت ہو جاواں مینوں کفن پہنا دیتا جائے، قبر دے اندر اتار دیتا جائے تے پاک پیغمبر علیہ السلام دے مبارک وال میری اکھاں دے اوتے رکھ کے مینوں دفن کیتا جائے۔ اے او صحابی نے جنہ دی اینی محبت نبی علیہ السلام نال مسلمان ہو گئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال اینی محبت، اور اگے مکہ پتا ہو گیا تے انہاں دا اسلام بھی ظاہر ہو گیا تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جس ویلے انہاں دے والد بھی مسلمان ہو گئے تے پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوندے نے، آندے نے پیارے نبی جی میں بھی مسلمان ہو گیا، میرا بیٹا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی مسلمان ہو گیا ہے تے میں درخواست لے کے آیا۔ آقا فرماتے نے کیڑی درخواست ہے؟ اللہ دے نبی جی میری درخواست ہے کہ میرے بیٹے معاویہ نو اونا صحابہ دے اندر شامل کر لو جدو آسمان تو وحی نازل ہوندی ہے، قرآن دا نزول ہوندا ہے، اللہ دے نبی جی میرے بیٹے نو قرآن لکھن والیاں دے اندر شامل فرما لو۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا ابو سفیان تہاڈی اے بات بھی منظور ہے۔ سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی دو ڈیوٹیاں لگ گئیاں، دو ذمہ داریاں لگ گئیاں۔
ایک تے جدو آسمان تو وہی نازل ہوندی آپ صحابہ نو بلایا کر دے، حضرت زید بن ثابت لکھیا کر دے، 11 صحابہ وہی نو لکھیا کر دے، انہاں دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ بھی شامل ہو گئے۔ تے جدو پیارے نبی علیہ السلام نے غیر مسلم بادشاہاں نو خط لکھنا ہوندا تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے سیدنا معاویہ رضی اللہ عنہ نو بلاؤ، تے پیارے نبی علیہ السلام بادشاہاں نو خط انہاں کولوں لکھوایا کر دے۔ اے ڈیوٹیاں لگ گئیاں، اے کدی ڈیوٹی لگ دی ہے؟ عام بندے دی ڈیوٹی نہیں لگتی، جڑا خاص ہے وہ دی ڈیوٹی لگتی ہے۔ اللہ دے رسول علیہ السلام نے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ واسطے بڑیاں دعاواں فرمائیاں نے، بڑیاں دعاواں۔ کی وجہ سی کہ آپ بھی مسلمان ہو گئے، باپ بھی مسلمان، انہاں دی ہمشیرہ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دی زوجہ محترمہ ساڈی اماں جان اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دے بھائی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تے امت دے ماموں دا رشتہ ہے انہاں دا۔ لیکن بد نصیبی ایسے لوگاں دی کہ جڑے انہاں دی ذات تے تان کردے نے، کتنے پابند سن۔ حضرت معاویہ رضی اللہ عنہ حدیث دے، اصلاح معاشرہ دے، ایسیاں ڈیوٹیاں پیغمبر علیہ السلام نے لگا دیتیاں نے کہ غیر مسلمان جڑا خط لکھنے کو عام بندہ لکھ کے بھیجے گا، خاص بندہ اللہ دے نبی دے خط لکھ کے بھیج دینے۔ اور ایک دن ایسا بھی آیا ہے، پیارے پیغمبر علیہ السلام سواری تے سوار تے نبی علیہ السلام دے پیچھے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ بیٹھے ہوئے۔ آقا فرماتے نے معاویہ دس تیرے جسم دا کیڑا حصہ میرے نال لگ رہا ہے؟ تے کہن لگے اللہ دے نبی جی بات نہیں، میرا پیٹ تواڈے جسم نال لگ رہا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے کنیاں دعاواں فرمائیاں۔ آقا فرماتے نے اللہم ملا بطنہ علما و حلما، اللہ حضرت معاویہ رضی اللہ عنہ دا پیٹ علم تے تحمل دے نال بھر دے، علم دے دے انہاں نوں، تحمل مزاجی دے دے انہاں نوں۔ اگلی دعا کی فرمائی ہے، آقا فرماتے نے بجعلہ ہادیا مہدیا، اللہ میرے معاویہ رضی اللہ عنہ نو ہدایت یافتہ بنا دے، اگے لوگاں نو ہدایت دین والا بنا دے۔ اللہ دے نبی دعا کر رہے ہیں انہاں نو ہدایت یافتہ بنا دے، اگے لوگاں دا مہدی بنا دے کہ لوگاں نو ہدایت دے کرے۔ اس بندے دے بارے زبان چلا دے کہ جدے لی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے دعا فرمائی ہے۔ ایک دفعہ نا صحیح بخاری دے اندر حدیث ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ دے کول ایک بندہ آیا، اپنے والوں کی تھی شکایت، کہنے لگا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کہ ان معاویہ رضی اللہ عنہ اوتر واحدہ تھا، کہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ ایک وتر ہی پڑھ دے، ایک ہی وتر پڑھ دے۔ حضرت عبداللہ بن عباس کی کہنے لگے خاموش ہو جاؤ، دا ہو انہو قد صاحب النبی صلی اللہ علیہ وسلم، خاموش ہو جاؤ۔ اور نبی علیہ السلام دے صحابی نے اگر ایک وتر بھی پڑھ دینے تو وہ بھی سونے نبی دی سنت ہے، آپ نے ایک بھی پڑھے ہے، تین بھی پڑھے نے، خبردار انہوں دے بارے کو بات کی تھی وہ نبی پاک دے صحابی نے۔ اتوں تک صحابہ اکرام دی پابندی ہے۔ اور پھر سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ اینی سیاسی بصیرت والے، اینی سیاسی بصیرت والے،
حضرت عمر رضی اللہ عنہ پوری خلافت دے اندر کسے گورنر نو 2 سال تو زیادہ نہیں سر رہن دے، لیکن سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دے وڈے بھائی ابو سفیان دے بیٹے سن، اور حضرت معاویہ رضی اللہ عنہ دے بھائی انہاں دا نام یزید بن ابی سفیان سی۔ ایک یزید نے حضرت معاویہ دے بیٹے اور ایک انہاں دے بھائی دا نام بھی سی۔ انہاں نو شام دا گورنر مقرر کیتا گیا۔ انہاں دی وفات تو بعد حضرت عمر فاروق رضی اللہ عنہ انہاں نو مقرر کیتا ہے۔ انہاں دی خلافت دے اندر بھی گورنر رہے نے، حضرت عثمان غنی رضی اللہ دی خلافت دے اندر بھی گورنر رہے نے، حضرت علی رضی اللہ عنہ دے دور دے اندر بھی گورنر رہے نے، بعد دے اندر پھر خلیفہ بن گئے نے۔ ان سیاسی سمجھ بوجھ والے اور پھر نبی علیہ السلام دی بشارت موجود ہے۔ صحیح مسلم بخاری دے اندر حدیث ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام سیدہ ام حرام رضی اللہ تعالی عنہا اے رشتے دے اندر بعض مورخین نے لکھیا کہ رشتے تو نبی علیہ السلام دی خالہ بھی لگ دیا سن۔ کئی دفعہ نبی علیہ السلام انہاں دے گھر جاندے لیٹ جاندے تے بی بی محبت نال نا نبی علیہ السلام دے سر، حالانکہ جوا کوئی نہیں سن، اونجی جویں بیبیاں نو عادت ہوندی ہے نا سر بولن دی، اے لگ پئی نبی علیہ السلام سو گئے، اچانک اٹھے تے بڑے مسکرا رہے ہیں۔ حضرت مائی ام حرام عرض کرتی نے آقا کی ہویا؟ پیارے نبی علیہ السلام نے فرمایا میں خواب دے اندر اپنی امت دا ایک جنتی گروہ ویکھیا جنہاں نو رب نے جنت دی بشارت دے دیتی ہے، سارے ہی جنتی لوگ نے۔ حضرت نبی علیہ السلام اپنا خواب بیان کر رہے ہیں کہ میں دیکھیا سمندر دے اتے میری امت دا ایک گروہ سفر کر رہا ہے، جہاد واسطے گئے نے، انہاں جا کے حملہ کیتا ہے تے پیارے نبی علیہ السلام فرماتے نے جننے بھی لوگ اس گروہ دے اندر شامل نے سارے ہی بخشے جنتی لوگ نے۔ تے مائی ام حرام دیا نے عرض کردے نے آقا پھر میرے لیے بھی دعا کر دیو، اللہ مینوں بھی اس لشکر دے اندر لے جائے۔ آپ نے فرمایا تو ہونا چاہیے۔ اے لشکر کدوں گیا ہے؟ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی دے دور خلافت دے اندر حملہ کیتا ہے۔ اس لشکر دے سپاہ سالار سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ بنے نے، مائی ام حرام نال گئیاں نے اپنے خامن دے رستے دے اندر۔ او جدو جہاد تو واپس آئے سواری تے بہن لگیاں، سواری تو ڈگ پئیاں تے اللہ نو پیاریاں ہو گئیاں۔ اے جنہ گروہ سی اے دی قیادت حضرت معاویہ رضی اللہ عنہ کر رہے نے۔ میرے نبی نے فرمایا بخاری دی روایت سارے جنتی نے، تے جنتی لوگاں دے بارے زبان درازی کری دی۔ اور پھر سیدنا معاویہ رضی اللہ عنہ ان مرتبے مقام دے مالک نے۔ سیدنا عثمان رضی اللہ عنہ دے دور دے اندر انہاں نے درخواست کی تھی کہ حضرت اجازت دیو بیڑی بیڑا تیار کیتا جائے، سمندر پار جڑے کافر نے انہاں دے اوتے حملہ کیتا جائے۔ سیدنا عثمان رضی اللہ عنہ دی اجازت نال حضرت امیر معاویہ رضی اللہ عنہ سب تو پہلا اسلامی بیڑا جڑا انہاں نے تیار کیتا سی۔ اور کنا حدیث دے اوتے عبور سی انہاں نو۔ ایک دفعہ مدینے دے اندر آئے حج کر کے، ادو امیر المومنین بن چکے سن۔ امیر المومنین کنے بنایا سی؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے، شہید ہو گئے۔ انہاں دی شہادت تو بعد خلیفہ بنے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کچھ اختلاف چل رہا سی قاتلین عثمان رضی اللہ عنہ دے بارے دے اندر، جنگاں بھی ہوئیاں،
لیکن جدو سیدنا علی رضی اللہ عنہ شہید ہو گئے، حضرت حسن رضی اللہ عنہ نے 6 مہینے خلافت کی تھی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ کا اختلاف رہا حضرت علی رضی اللہ عنہ کہ جناب عثمان رضی اللہ عنہ دے قاتل پکڑو، انہوں نے سزا دئیے، میں تواڈے ہاتھے بیعت کر لواں گا، انہاں دا آپس دا اختلاف سی۔ لیکن سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ جدوں شہید ہو گئے تے 6 مہینے خلیفہ رہے نے انہاں دے بیٹے سیدنا حسن رضی اللہ عنہ۔ 6 مہینے تو بعد کی کہن لگے، پیغام بھیجا حضرت معاویہ رضی اللہ عنہ کہ معاویہ میریاں کچھ شرطاں نے، اے من لو اسی کٹھے ہو جائیے۔ لو حضرت امیر معاویہ رضی اینے وسیع و ظرف نکلے، خالی کاغذ دی اتے لکھ کے سائن کر کے نہ دستخط کر کے بھیج دیتا کہ اے حسن رضی اللہ عنہ جیڑی شرط تسی لکھو گے مینوں منظور ہے، کٹھے ہو جائیے، ہر شرط حسن تہاڈی منظور ہے۔ سیدنا حسن رضی اللہ تعالی نے جو بھی شرائط سن لکھیاں بھیج دیتیاں تے جناب معاویہ رضی اللہ تعالی نے دستخط پہلے کیتے سن مینوں منظور ہے، تے جناب حسن فرمان لگے رضی اللہ عنہ اے معاویہ تسی کوفے دے اندر آؤ، کیونکہ اس ویلے دارالخلافہ کوفے دے اندر سی۔ سیدنا معاویہ رضی اللہ عنہ پہنچے تے جناب حسن رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دے نواسے، اللہ انہاں دی اتے لکھاں رحمتاں نازل فرمائے، انہاں نے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ نو اپنے ابا جی دے ممبر دے اتے بٹھایا، کوفے دی جامع مسجد او دے ممبر دے اتے بٹھا دیتا ہے تے کہن لگے اے معاویہ رضی اللہ تعالی عنہ جے خلافت تہاڈا حق سی تے تانوں مبارک ہوے، جے میرا سی تے میں آلو تواڈے ہاتھ دے اوتے بیعت کر کے تانوں خلیفہ من لیا۔ آپ پچھاڑ گئے، فوج دے سپاہ سالار نو بھی کیا چلو تسی بھی بیعت کرو، پوری امت دے ایک خلیفہ بنے۔ سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ خلیفہ مقرر کر کے پوری امت نو ایک کر دیتا۔ اے نبی علیہ السلام دی بشارت تھی، میرے آقا نے فرمایا سی ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بین فئتین عظیمتین من المسلمین، وقت آئے گا میرا بیٹا حسن مسلمانوں دی 2 جماعتوں دے درمیان صلح کرا کے سردار بن جائے گا۔ اے حضرت معاویہ رضی اللہ عنہ پوری امت دے خلیفہ بن گئے، بڑی بہترین خلافت کی تھی۔ حج کر کے نہ مدینے آئے تے مدینے دے اندر نظر پی گئی بنوٹی والاں دے اوتے، آ بازاراں چا خرید دے نے وال حرام ہے، قطن انہاں نوں بیبیو وال نہ بیچیا کرو، اے تجارت حرام ہے، اے یاد رکھو کس واسطے خرید دے نے۔ ایک تے انہاں کولو جادوگر لوگ لیندے نے، او خرید کے جادو ٹونے کردے نے، پھر آندے نے سر چکراندا ساڈا۔ دوجے نمبر تے اے بنوٹی والوں دیا وگاں بندیاں نے جہدے تے نبی علیہ السلام نے لعنت فرمائی ہے، نہیں جائز۔ شادیاں دے اوتے عورتاں بھی بنوٹی وال لگا لیندیاں نے، لعنت کیتی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے۔ حضرت معاویہ رضی اللہ عنہ نے انج ہاتھ دے اندر ایک والاں دا گچھا پکڑیا تے ممبر رسول تے کھڑے ہو گئے، جمعے دا خطبہ دیتا تے فرمان لگے اینا علماؤکم، مدینے دے لوگوں تواڈے مدینے دے علماء کدھر گئے؟ لوگ کہنے لگے حضرت کی وجہ؟ کہنے لگے مدینے دے اندر لعنت چل رہی ہے، نبی دے شہر دے اندر عورتیں بنوٹی وال لانا شروع کر دیتا ہے انہوں نے۔ صحیح بخاری دی حدیث پڑھی کہ پیارے پیغمبر علیہ السلام نے لعنت کیتی ہے کہ جیڑیاں بیبیاں جڑے مرد بنوٹی وال لاندے نے، سر تے وال کوئی نہیں، وگ لوا لیندے نے، اے حرام ہے، غلط ہے۔ ہاں جڑا اج کل
نواں علاج نکلیا سرجری کرا کے وال لو اے ٹھیک ہے، کیوں ادھر مستقل طور سے وال چل جاندے نے، اے جائز ہے، لیکن بنوٹی لگانے اس تو پیارے نبی علیہ السلام نے لانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول علیہ السلام نے تے لعنت کیتی ہے، کنیاں چیزاں تے ایک تے لعنت کیتی ہے، دوجے نمبر تے آ جڑے بنوٹی طور تے تل بنواندے نے، سوئی چوئی سرما بنا لیا تل بنوا لیا، یا پیشانی دے اوتے چند تارا بنوا لیا، ہاتھاں دے اوتے بازو تے مور بنوا لیا، اپنے نام لکھوا لیا، پیارے پیغمبر علیہ السلام نے انہاں دے اوتے لعنت فرمائی ہے کہ لعنتی لوگ نے کام کرنے والے اتنا خیال سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اور جدو انہاں دی وفات ہوئی ہے کہن لگے بیمار ہو گئے تے پوچھدے نے نبی علیہ السلام جدو فوت ہوئے انہاں دی عمر کنی سی جی 63 سال، ابو بکر انہاں دی بھی اینی، حضرت عمر رضی اللہ عنہ انہاں دی بھی اینی، تے کہن لگے میری بھی اینی ہو گئی، ہن انج لگدا کہ اللہ والوں بلاوا آ جائے گا، اور حکمرانی کیتی ہے، جاؤ تاریخ اٹھا کے دیکھ لو کنی بہترین بندہ مقرر کیتا ہے۔ حدیث انہاں تک پہنچی کہ نبی علیہ السلام نے فرمایا جیڑا حاکم لوگاں دی ضروریات پوری نہیں نہ کردا وہ لعنتی انسان ہے، قیامت نو اللہ دی رحمت تو محروم ہو جائے گا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے ایک بندہ مقرر کیتا سی کہ میرے دروازے تے بیٹھ جا، جدوں کوئی سائل آئے مینوں اٹھا دینا، ستے نو اٹھا دینا کہ او دی ضرورت کرے رہ نہ جائے، اے نہیں دیکھنا کہ میں ستا، فرمایا میرے ستے نے بھی اٹھا دینا، کوئی مسلمان ضرورت مند میرے دروازے پہ آیا کدی خالی نہ جائے۔ دیکھو ذرا اکھاں کھول کے نہ سیاسی لیڈراں نو سارے نو دیکھو تے صحیح ذرا ہے کوئی نظر آئے گا ایویں دا؟ ایتھے رکھے نے پیچھے دھکیلن واسطے، رشوت واسطے، اور انہیں رکھے سن کوئی ایسا نہ ہوئے، اور پھر لکھیا مورخین نے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صبح اشراق دی نماز پڑھ دے تے پھر بیٹھ جاندے، مسجد دے اندر آ کے بیٹھ جاندے، آؤ لوگ کو جدی کوئی ضرورت ہے کوئی کام میں آ کے دسے میں ادا کام ہونے پورا کرنا، اتنے بہترین حکمران، اور نبی علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی سن۔ اللہ قیامت دے دن پیغمبر دے صحابہ دے قدم سانو سب نو جگہ عطا فرما۔ اللہ تبارک و تعالی ساڈے دلاں دے اندر سونے نبی دے صحابہ دی کامل محبت اللہ سانو عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ۔